میلاد ازل تو ہو رہا ہے، میلاد ازل تو ہو رہا ہے، میلاد ابد تک ہونا ہے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم دی آمد تھی نا، سیرت حربی دے اندر موجود ہے صفحہ 197 ہوتے ساجدت نحو لہو مقام ابراہیم، کہ جب حضور دی آمد تھی خواب کعبہ شریف نے بھی جھوک کے سلامی پیش کی دے، کس وجہ تو یہ منو بنا مڑا حضرت خلیل ابراہیم خلیل اللہ من وسامنا محمد رسول اللہ منو بنا مڑا حضرت خلیل اللہ اور وسامنا محمد رسول اللہ ہے کہ میلاد ابد تو ہو رہا ہے، میلاد ابد تک ہونا ہے، سرکار دی نوکرا کرنا ہے، شیطان دے چہرے سڑنا ہے، سرکار دی نوکرا کرنا ہے، شیطان دے چہرے سڑنا ہے۔ تو اب میں خطاب لا جواب کے متوسط ہوں حضرت علامہ مولانا ہر دل عزیز شخصیت لاکھوں دلوں کی دھڑکن جناب حضرت علامہ مولانا حافظ محمد سعد آسی سلطانی صاحب خطیب اعظم شال کوٹ، ان کے آنے سے پہلے پرجوش نعرے جواب دیجیے نعرہ تکبیر۔ علامہ ثابت سفر کر کے ہاتھ بلند کر کے نعرہ رسالت، ہاتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ رسالت۔ کچھ لوگ ہاتھ نہیں چاہتے کہ ہاتھ چاہ کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جشن عید میلاد النبی، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین وصحبہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ سبحان اللہ۔ والضحى والليل إذا سجى، سبحان اللہ۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي، سبحان اللہ۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، بلند والا سمجھ کے پڑھو صلاۃ و سلام علیک سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله۔ سبحان اللہ۔ اللہ رب العزت کی حمد و ثنا و بعد برگاہ سید الانبیاء محبوب کی بلیہ شفیع و جزا، سبحان اللہ۔ نبی کرم شفیع معظم قائد الودحاء سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے بعد واجب الاحترام محترم علماء کرام، سناخان مصطفیٰ، نقیب محفل، باندین محفل، معززین علاقہ، مہمان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ۔ اج دے پکی دا پروگرام کا سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ آپ تے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے۔
اللہ کے دعائے کرتا تو ہاٹا زمین بیٹھنا پریوار کا قبول و منظور فرمائے آمین جتنے میرے چھوٹے بڑے بزرگ دور و نزدیک کو چل کے اللہ تعالیٰ انہاں دے ہر قدم دینے کی ذخیرے عطا فرمائے آمین انتہائی مبارکباد مستحق نے نائچ برادران اور دیگر جنہیں انہاں دی انتظامیہ جنہاں جس طرح بھی اس محفل ملا چاہی ساڈا لیا اللہ کے دعائے کرتا انہاں دے گھراں چ اپنی خاص رحمت تے برکتاں نازل عطا فرماوے اسی الحمدللہ اہل سنت و جماعت بڑے خوش نصیب ہاں جے کدی خوشی آ جائے اسی پھر بھی میلاد محمد منانے ہاں تے اللہ نہ کرے جے کدی غم آ جائے پھر بھی آسرا محمد لینے ہیں سانو الحمدللہ ثم الحمدللہ آپ پر فخر تے ناز ہے کہ اج اسی حضور دا محفل ملابت مناون بیٹھے ہاں کیونکہ جنہیں میرے کریمہ کا تشریف لے کے اللہ نے فرمایا سونے تسے اعلان فرما دو کہ میرے تو بعد نبی کوئی نہیں عرض کی تھی یادہ سارے نبیان دے میلاد میں محمد پر چلے میرے تو بعد نبی کوئی نہیں کہ میرا میلاد کون پڑے گا اللہ نے فرمایا کبری والا تو پریشان نہ ہو سارے نبیان دے میلاد تو پڑھ جا کی ہوئے کہ تیرے تو بعد نبی کوئی نہیں میں تیرے غلام دیا ڈیوٹیاں لگا دے گا جے کلی کلی تیرے میلاد نہ مناوا تو پھر میں رب کو لکھے الحمدللہ اسی او لوگاں ثم الحمدللہ جنہاں دی ڈیوٹی اللہ نے میلاد بناوا دی لگائی ہوئی ہے او اج میں پہلے تہانوں قرآن چوں میلاد ثابت کرا تے جڑا مینوں عنوان ملیا حسن مصطفیٰ تے انشاءاللہ پھر تہانوں اس موضوع پر لے کے جاواں گا کہ اس نبی نو اللہ نے بنا کس طرح نہ بھیجا کہ لوگ دیکھتے مصطفیٰ نو تے مان دے خدا نو نے اج اسی محفل میلاد منانے تے بعد لوگ سانو کہندے تسی میلاد مناندے ہو کیوں مناندے ہو کتھے لکھیا ابے ذرا سانو دسو نا او میں پہلے قرآن کو ثابت کرا کہ میلاد کتھے لکھیا ابے اللہ نے فرمایا کل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا اللہ نے فرمایا جب میرا فضل کا رحمت ہوگا پھر خوشیاں منایا کرو ہوا خیر مما یجمعون جنہا تسی مال جمع کر دو بہتر ہے کہ تو میرا فضل کا رحمت ہوگا پھر خوشیاں منایا کرو اور مسلمانوں یاد رکھیں جو مال دو ہی جمع ہوتے ہیں ایک دنیا دا ایک آخرت دا تے اللہ نے فرمایا تو میرا فضل کا رحمت ہوگا تے پتہ لگا جب تسی مال جمع کرنا بہتر ہے جو فضل کا رحمت ہوگا پھر خوشیاں منایا کرو او میں اپنے قرآن کو ثابت کرا کہ میرے کریمہ کا اللہ دا فضل بھی بن کے آتے رحمت بھی بن کے آئے ہیں انہوں جائے تو سبحان اللہ بولتا میں اپنا قرآن بھائی اجنی بھی ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ میرے تو پہلا میرے برادر اکرم جناب فدا حسین فاسی صاحب نے پڑھیا تے تسی انہاں دے مزاج تو واقف ہو کے نہ چپ کر کے بیٹھے نے تے نہ بیٹھے نے بس میں بھی اسے استاد دا شاگرد ہاں اگر تساں واقعی ہی میلاد سننی پھر تھانوں سبحان اللہ اس طرح دی کہنی پینی ہے ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ جدو ہے نبی کریم دے فضل دی باری تے پروردگار نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللہ نے فرمایا کملی والیا اساں تمہارو نبی بنا کے بھیجیا اساں تمہارو داعی اللہ بنا کے بھیجیا کتے اللہ نے فرمایا وبشر المؤمنین بأن لهم من الله فضلا كبيرا اللہ نے فرمایا مومنوں کو خوشخبری سنا دو انہاں کو میرا بڑا فضل کملی والا بن کے آگے عرض کی تھی اللہ اسی تینو فضل سمجھ دے رہے ہیں اللہ نے فرمایا نوانا میں آپ فضل نہیں میں تے فضل والا عرض کی تھی اللہ کیڑا فضل دے کے دے مسلمانوں اج کسے کو مقام ہے او کہے اللہ دا بڑا فضل ہے اج کسے دی اولاد فرما بردار ہے او کہے اللہ دا بڑا فضل ہے اج کسے کو گڈی دے مقام ہے او کہے اللہ دا بڑا فضل ہے پتہ لگا اللہ نے کسے نو ایک فضل عطا کیتا کسے نو دو فضل عطا کیتے کسے نو تین فضل عطا کیتے عرض کیتی اللہ کملی والے نو کیڑا فضل دے کے بھیجیا اللہ نے فرمایا دنیا والے یاد رکھیو جے کملی والے نو فضل دے کے نہیں بھیجیا بلکہ فضل بنا کے بھیجیا بے عرض کیتی اللہ کس طرح دا فضل بنا کے بھیجیا اللہ نے فرمایا دنیا والے فضل کبیرہ فضل دا بھی بڑا فضل بنا کے بھیجیا فرمایا سونیا اساں تینو اس طرح دا فضل بنا کے بھیجیا بے تو جدرو لگی جاوے گا فضل کرتا جاوے سبحان اللہ واہ واہ یا رسول اللہ
सुभान अल्लाह हक जार यार सुभान अल्लाह भाई माशा अल्लाह ने फरमाया मैं फजलन कबीरा फजला का भी बड़ा फजल बना के भेजे सुभान अल्लाह अर्ज की अल्लाह किस तरह का फरमाया फिर इस तरह का बना के भेजे कि सोना जिधरों लंघदा जाएगा फजल ही करता जाएगा सुभान अल्लाह हुन मैं कुरान तो साबित किया तकरीबन दे फजल बन के आए तो जे तुसी सुभान अल्लाह बोलो तो किसी आशिक को भी साबित करके वखावा भाई सुभान अल्लाह इजने भी हाथ उठा के बोलो सुभान अल्लाह जो किसी आशिक ने रंग पेश किया ना ते आशिक बोल के कहने लगा फजले बुलोला और क्या चाहिए फजले बुलोला और क्या चाहिए मिल गए मुस्तफा और क्या चाहिए ये न समझा रियासी साहब शेर बन के चले ने मुसलमानों जेरे पहले अम्मा खदीजा दा निकाह कमली वाले दे नाल होया ओ मक्के दी मलका ने जिदे जिना मुसलमानों मक्के च अमीर कोई नहीं जदों कमली वाले दा निकाह होया आपने इको रात दे अंदर सारी दौलत कमली वाले दे कदमां ते कुर्बान करके मक्के दे गरीबां दे तकसीम कर दी जेरे पहले सुबह सवेरा होया शरीका ने मेरा मारिया ते कहने लगे नी खदीजा किथे मक्के दी मलका है किथे गरीब हो गई है दस मोहम्मद ना निकाह करके की मिले आई ते अम्मा खदीजा भी फरमा दिया ने मिल गए मुस्तफा और क्या चाहिए जिन्हों जिन्हों लगता है कमली वाले सानों नहीं लेने जिन्हों जिन्हों यकीन है जिन्हों जिन्हों फखर है कि मैं कमली वाले दा उम्मती हां ओ मेरा दोनी हाथ उठा के पर ले मिल गए और क्या चाहिए जेरे मेरे बिलाल हबशी ने कलमा पढ़ा सहाबा इकराम फरमान लगे बिलाल बरिया बाबा खांदा रहा अज की दिली खांदा रहा फरमाया बिलाल कदी तेनु सारी सारी रात कोरे मारे जाते रहे ने कदी तेरे ऊपर पत्थर रखे जाते रहे ने कदी तेनु कोल अच लटाया जाता रहा है दस मोहम्मद दा कलमा पढ़े क्यों पढ़े आई दस की मिले आई ते बिलाल हबशी भी फरमाते ने मिल गए और क्या चाहिए फजले बुलाना और क्या चाहिए मिल गए मुस्तफा और क्या चाहिए मुसलमानों अल्लाह ने फरमाया जब मेरा फजल करामत हो फिर खुशियां मनाया करो मैं कुरान जो फजल साबित किया जब रहमत की बारी आ गई अल्लाह ने कुरान मजीद में फरमाया अल्लाह ने फरमाया वा मैं अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन जो आयत अल्लाह ने फरमाया वा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन सुभान अल्लाह अल्लाह ने फरमाया कमली वाले असा तुहानू रहमत बना के भेजा ये नहीं फरमाया बनाने वाले फरमाया बना के भेजे हा उलमा तशरीफ फरमान एक तुसी पूरे कुरान दा मुतालिया करके देख लवो किसे नबी दी बारी अल्लाह ने ये नहीं फरमाया असी बना के भेजे हा जदों आई ना आदम दी बारी ते अल्लाह ने फरमाया असी खलीफा बनाने वाले हां सुभान अल्लाह जदों आई इब्राहिम दी बारी अल्लाह ने फरमाया असी इमाम बनाने वाले हां सुभान अल्लाह जदों आई दाऊद दी बारी अल्लाह ने फरमाया असी खलीफा बनाने वाले हां सारे नबियां दी बारी अल्लाह ने फरमाया असी बनाने वाले हां असी बनाने वाले हां असी बनाने वाले हां ते जदों आई ना तेरे मेरे आका दी बारी अल्लाह ने फरमाया असी बना के भेजे है अल्लाह ने कहा सारे नबी आके बने ने सारे नबी आके बने ने ते हुसैन दा नाना बन के आया जे हुसैन दा नाना बन के आया जे ते फिर असी क्यों ना पढ़िए यूं तो सारे नबी मुहतरम है मगर सरवरे अंबिया तेरी क्या बात
بات ہے میں نہیں کہندا سارا جملہ میرے نال پڑھے آ جے سارا جملہ میں پڑھاں گا جدوں میں کما سونیا تیری کیا بات ہے جنوں جنوں لگدا واقعی کملی والا ہے تیری کیا بات ہے او میں نال ہاتھ اٹھا کے کبے سونیا تیری کیا بات ہے آؤ اسی مل کے پڑھ لینے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات فرمایا اے حبیب خدا تیری کیا بات ہے ہن فضل بھی ثابت ہویا کہ رحمت بھی ثابت ہوئی قرآن دے وچوں کہ کمری بارے فضل بھی بن کے آئے تے رحمت بھی بن کے آئے اگے اللہ نے فرمایا جو تو فضل تے رحمت ہوے تے پھر خوشیاں منایا کرو سبحان اللہ آندے جی ایتھے فضل تے رحمت کسی ہور نو جدو رمضان شریف گزریا تے اللہ نے عید نو کہا جدو فضل تے رحمت ہو پھر خوشیاں منایا کرو سبحان یہ اللہ قرآن تے ایتھے لکھیا جی میلاد تسی محفل سجاندے ہو انج کردے ہو مسلمانوں اللہ دا جڑا قرآن ہے نا او حکم دیتا وضاحت نہیں کردا میں تمہانوں سمپل سے سمجھا دوں اللہ نے قرآن مجید میں فرمایا وبالوالدین احسانا اپنے ماں پیاں سے احسان کرو سبحان اللہ ہن تہاڈی ماں تہاڈے کو پانی منگے تے تسی کی کہو گے ماں قرآن چ کتے لکھیا ہے سبحان اللہ تہاڈی ماں کہے پتر میرے کپڑے پھٹ گئے نے سبحان اللہ تے تسی کی کہو گے ماں قرآن چ کتے لکھیا بے پتہ لگا اللہ نے صرف حکم دیتا جدو اپنے ماں پیاں دے ادب و احترام کرو حسن سلوک کرو عرض کیتی یا کس طرح کریے اللہ نے فرمایا پھر جویں تیرا دل کرتا تو اپنے ماں پیاں دے اس طرح حسن سلوک کر سبحان اللہ تقریباً 700 مرتبہ اللہ نے قرآن مجید تے نماز کا ذکر فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاۃَ فرمایا نماز قائم کرو مینوں پورے قرآن دے ایک جگہ بھی نماز پڑھن دا طریقہ لب کے بخا دو سبحان اللہ پتہ لگا اللہ دا جڑا قرآن ہے نا وہ صرف حکم دیتا وضاحت نہیں کرتا تے اللہ نے فرمایا جدوں میرا فضل تے رحمت ہوے پھر خوشیاں منایا کرو عرض کیتی اللہ کس طرح منائیے فرمایا پھر جویں تہاڈا دل کردا اسی طرح منایا کرو سبحان اللہ پھر جویں تہاڈا دل کردا ہے الحمدللہ اسی اہل سنت و جماعت ہوواں کہ جدوں اللہ دا فضل تے رحمت ہوے پھر اسی محفلات جلوس لے کے آنے ہاں اسی لنگر پکانے ہاں لائٹاں لگانے ہاں یہ کہنے تسی کیوں کردے ہو کس وجہ دے نال کردے ہو جدوں اللہ دے قرآن نے رنگ پیش کیتا نا تے پروردگار نے جا فرمایا لقد جاءکم رسول من انفسکم اللہ نے فرمایا تحقیق تو ہاڈے بل میرا رسول آ گیا جے میرا رسول آ گیا جے جے تجربہ نہ ہوے میں ذمہ دار ہاں اللہ نے فرمایا میرا رسول آ گیا جے اج اسی بھی محفل سجا کے گلیاں سجا کے لائٹاں لگا کے جلوس نکال کے لنگر پکا کے یہی تے کہنے ہیں ساڈا رسول آ گیا جے اللہ بھی فرمایا میرا رسول آ گیا جے تے اسی بھی کہنے آ گیا سونا کملی دیچو بمان کے جنیا ماں باپ رے بیخ دے رے نیوے آدھا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چرے بیخ دے رے جلوس نہیں کٹنا چاہیے ملاد نہیں منانی چاہیے جدو نبی مدینے آئے سن کوٹھے تے چلے بس ویکھدے ہی رہ گئے سن اج تے نہیں سن ایک دن میرے کریم آقا مکے دی گلی گزرے تے ابو جہل سامنے آ گیا تے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم ماذا اج تسی بدے نہ بد صورت پہ لگ دے ہو میرے آقا نے فرمایا تو ٹھیک پیا کہنا ہے تھوڑی دیر گزری تے سیدنا عمر فاروق آ گئے آگے کہنے لگے نبی اللہ تسی اج چود بھی رات چاند نالوں زیادہ خوبصورت پہ لگ رہے ہو میرے آقا نے فرمایا عمر تو ٹھیک پہ کہنا ہے صحابہ کرام نے عرض کی تھی نبی اللہ ابو جہل نے اس طرح کیا تسی کیا ٹھیک عمر نے اس طرح کیا تساں کیا ٹھیک وجہ کی ہے فرمایا صحابہ میں ایک آئینہ ہاں میرے وچ جیڑا ویکھدا او اپنا آپ ہی ویکھدا ہے ابو جہل نے اپنا دیکھے تے اپنا بیان کیتا عمر نے اپنا دیکھے تے اپنا بیان کیتا میں سمپل جی گل سمجھانا چاہنا اودوں استاد دے سامنے نبی کھڑے سن اونوں نظر نہیں آئے
آج تو 1400 سال پہلا استاد دے سامنے کھڑے سے نظر نہیں آئے تے اج دے شاگرد نو پھر کیویں نظر آ سکدے ہیں؟ اور جدو استاد ہی اس طرح دا ہوے پتہ لگا یہ لوگ آج دے نہیں یہ اس دور دے بھی لوگ سن انہاں نے تسی محفل میلاد مناندے میں پہلے تہانوں قرآن چ چنگی طرح میلاد ثابت کر کے جانا وے یہ رمضان شریف آندا تے اوتھے ایک رات آندی جنوں لیلۃ القدر کیا جاندا وے سبحان اللہ اسی طرح ہی ہے ہر سال منائی جاندی ہے تے اپنے بھی مناندے تے غیر بھی مناندے نے غیر بھی 27ویں یا جڑی بھی رات ہوندی ہے 25ویں یا 23ویں 21ویں جڑی بھی رات آوے اپنے بھی مناتے غیر بھی مناندے نے کیوں مناندے نے اللہ نے اس رات کو مسلمانوں اللہ نے فرمایا کہ اس رات کو فرشتے نازل ہوتے تنزل الملائکۃ والروح جبریل کا جڑا نام ہے نا وہ روح الامین ہے سبحان اللہ تے اللہ نے فرمایا اس رات کو جبریل زمین چ آندے نے سبحان اللہ اور یار جس رات جبریل زمین پہ آن اور رات اپنے بھی منان تے غیر بھی منان تے ہر سال ہی منان جیری رات سے نبیوں دا امام آوے جس رات جس نبیوں دا امام آوے اللہ نے قرآن مجید فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ رحمۃ للمؤمنین لیلۃ القدر قرآن نازل ہویا نا چلو فرشتے بھی اللہ نے ذکر کیتا تو قرآن اللہ نے کیا کسی نازل کیتا لیلۃ القدر پہ ہر رات منائی جاندی ہے تو یار جس رات رحمت للمؤمنین آوے وہ رات منائی جا سکتی ہے جس رات پہ رحمت للعالمین آوے تو وہ بھی رات منائی جا سکتی ہے وہ بھی رات منائی جا سکتی ہے ایک کل جمعہ بھی تمہانوں پتہ ہے جمعہ مسلمانہ دی اسی طرح ہی ہے جمعہ مسلمانہ دی عید ہے تو یار پھر انہوں سمجھ نہیں آئی جے ہر ہفتے تیری عید آ سکتی پھر سال بعد عید میلاد النبی بھی تے آ سکتی ہے جے تو اس عید دا رد کرنا پھر اس جمعے دی عید دا بھی رد کرنا جمعے نو حضرت آدم علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے سن بس میں اس پینڈے پتا تو مسلمانوں کئی وقت درکار ہے تے پتہ لگا جس دہارے آدم آدم او دہارا تے عید ہوندا وے تے جس دہارے نبیاں دا امام آفے تے ڈبل عید ہوندی ہے سبحان اللہ اس تو واقعی ساری ڈبل عید ہوئی ایک جمعے دی عید تے ایک نبیاں دا امام دی عید اس ساتھ واقعی ساری ڈبل عید ہو گئی ہے نا میں دساں اس نبی دے احسانات اج تو ممبر رسول چ رہ کے کبھی کہ میلاد کتھے لکھیا وے تینوں شرم نہ آوے میں تینوں اس نبی دے احسانات سناواں کہ اس نبی دے کتنے کو احسانات نے مسلمانوں اللہ نے ہر قوم ایک نہ ایک دن دیتا عیسائیوں نے اللہ نے اتوار کا دہارا دیتا یہودیوں نے اللہ نے ہفتہ وار دیتا کہ مسلمانوں نے اللہ نے جمعے کا دن دیتا اللہ نے فرمایا تسی اپنے اپنے دن کا ادب کرنا ہے مسلمانوں یہودی جڑے مچھیرے سن مچھلیاں پکڑتے سن اللہ نے فرمایا تسی ہفتے میں دن مچھلیاں نہیں پکڑنی تساں ادب کرنا ہے مسلمانوں یہودیوں نے مچھلیاں پکڑنیاں چھڈ دتیاں پر جو ہی ہفتے کا دہارا آیا نا تو دریا سے مچھلیاں بھی زیادہ آ گئی ہن یہودیاں دے دل ڈولدے نے کہ مچھلیاں پکڑنیاں بھی نہیں ہے بھی بڑیاں نے تے کریے کی سارے سیانے یہودیاں دے بیٹھ گئے کیڑے بیٹھ کے سارے سیانے بیٹھ گئے اج جے سنی جدوں جلوس کڈن نا تے انہاں دے سیانے سارے بیٹھ جاندے ہن کیڑا اسی راہ کڈی تے کیویں اسی جلوس روکے تے کیویں اسی میلاد روکی ہے کیویں اسی کریے اسی طرح مسلمانوں سارے یہودی بیٹھ کے ہن کریے کی انہاں نے سلام مشورہ کیتا اسی نہ دریا تو چھوٹی چھوٹی نالیاں بنا کے نہ تے اپنے گھراں چ ہاؤس بنا لینے ہاں ہفتے بدل مچھلیاں انہاں دے نالیاں ذریعے ساڈے گھراں چ اکٹھیاں ہو جانگیاں اکٹھیاں اسی ہفتے نو کر لواں گے تے پکڑ ایسے اتوار نو لواں گے رب نہ دو نمبری پہ کر دے سن پر وہ بھی رب سے ہفتے بدل مچھلیاں انہاں دے گھراں چ اکٹھیاں تے ہو گئیاں اور یہودی پرے ہوش نے لے بھئی حتا تے حد مارے مچھلیاں اکٹھیاں بھی کر لیاں نے تے ادب بھی کر لیا وے پر جو ہی اتوار دا تہارا آیا نا تے مچھلیاں مڑ واپس دریا تے چلیاں گئیاں پر انہاں نے ادب نہ کیتا تے پروردگار نے جا فرمایا کونو قردۃ خاسئین اللہ نے فرمایا بندر بن جاؤ خنزیر بن جاؤ مسلمانوں کئیاں دیاں شکلاں بدل گئیاں انہاں نے ایک دن دا ادب نہ کیتا اج مسلمانوں میں تہانوں کہاں گا اج محفل تو بعد اپنے گھر جایا جے آئینے دے سامنے کھڑے ہو جایا جے اپنی اکھیاں بند کر کے سوچیا جے میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا ہاں میں جوانی چ کیڑے گناہ کیتے نے میں پورے پہ کیڑے گناہ کردا رہیا ہاں میں کل رات کتھے گزاری ہے میں اج صبح کیڑا گناہ کیتا
ہے پھر اپنی اکھاں کھولے آجے جے تہاڈی شکل نہ بدلی پھر اس محمد دا میلاد منا کے اودا شکر ادا کریا کر کہ سونا کل بھی کرم پیا کردا سی سونا اج بھی کرم پیا کردا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ فرمائے پھر اس محمد دا میلاد منا کے شکر ادا کرنا سبحان اللہ او گرا گناہ پہ جڑا پچھلیاں امتان کیتا تے آسانی کر دے سبحان اللہ جھوٹ اسی بھی بولنے ہیں سبحان اللہ امانت خیانت اسی بھی کرنے ہیں حرام اسی بھی کھانے ہیں زنا مادنا اسی بھی کرنے ہیں پر ساڈیاں شکلاں نہیں بدلیاں وجہ پتہ کہ یار نو یار دا منہ پہ ماردا جے سبحان اللہ تے تو جھلیا منبر تے بیٹھ کے کہے کہ نبی میرے ورگا میلاد کتھے لکھیا ہے اے تہاڈے علاقے میں نہیں پتہ جتھے بھی کوئی فروٹ دی منڈی لگے نا تے صبح تسی فروٹ لین جاؤ تے اوتھوں 10 درجن کیلا خریدو نا تے دکاندار ایک گلیا کیلا تہاڈے شاپر دے اندر ڈال دے تے تسی کہندے ہو نا جی نا پیسے کھڑے دیتے تے سودا بھی کھرا لینا ہے تو تے میں 10 درجن کیلے تے ایک گلیا کیلا قبول نہیں کرتے تو پھر اس محمد دا میلاد منا کے شکر نہ ادا کر جن تیرے میرے سارے گلے سارے اپنی جولی چ پا لے ہیں واہ واہ سبحان اللہ۔ فرمائی یا اللہ کہ جس طرح دے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے اس طرح دا بنا دیواں کہ نبی بھی انہاں تے کھڑے ہو ترسیا کرن گے سبحان اللہ تو تو اجے بھی کبھی میلاد کتے لکھیا پے کیوں مناندے ہو اس نبی دے اتنے کو احسانات ہیں مسلمانوں ہر نبی نو اللہ نے معراج کروائی نا پر معراج کروان دا طریقہ اپنا اپنا سی جدو ابراہیم دی معراج دی واری آئی نا اللہ نے فرمایا فرشتوں میرے ابراہیم نو جنت آسمانہ دی سیر کروائی جاوے ابراہیم تھوڑا جب زمین چ اوپر گئے نا کہ پتھر سے کھڑے ہوئے تے آپ دی معراج ہے تو ہانو پتہ بندہ اوپر جاوے تے زمین تھوڑی زیادہ نظر آندی ہے سبحان اللہ آپ نے دیکھا ایک بندہ نہ چھپ کے گناہ پیا کرتا ہے ابراہیم خلیل اللہ سن کدی گناہ کیتا نہ کر دیا ویکھ سکدے سن سبحان اللہ عرض کیتی یا اللہ یہ بندہ گناہگار ہے تے اینو مار دو اللہ نے اس بندے نو مار دیتا ابراہیم تھوڑا جے اور اوپر گئے نا تے ایک بندہ اور چھپ کے گناہ پیا کرے عرض کیتی یا اللہ یہ بھی گناہگار ہے اینو بھی مار دو اللہ نے مسلمان اس بندے نو بھی مار دیتا تھوڑا جے ابراہیم اور اوپر گئے نا تے ایک بندہ اور پہ گناہ کرے تے مسلمان ابراہیم علیہ السلام فرمان لگے یا اللہ یہ بھی گناہگار ہے عرض کیتی یا اللہ اینو بھی موت دے دے اللہ نے فرمایا ابراہیم تھلے لگا جا واپس لگا جا عرض کیتی یا اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا ابراہیم تو تے اج پیا ویکھنا ہوئے میں روز ویکھنا با فرمایا ابراہیم میں تے آ کے بندے تے پردے پائی جانا با تسی آ کے پردے چکی جاندے ہو فرمایا ابراہیم تھلے لگا جا عرض کیتی یا اللہ وجہ کی ہے فرمایا ابراہیم یاد رکھی تو تے میراج تے آ کے بندے مروائی جا رہے ہیں میرا ایک کملی والا میراج کرنے آوے گا تو تے میراج تے آ کے بندے مروائی جا رہے ہیں انہیں بچائی جانا سبحان اللہ واہ واہ فرمایا انہیں میراج تے آ کے بندے بچائی جانا تو تے مروائی جا رہے ہیں سبحان اللہ اجے بھی کہے میراج کتے لکھیا ہوئے تے کیوں مناندے ہو تینوں شرم نہ آوے اگر تو ہر سانس تے نال نبی بھی کرے نا تے اس نبی دے ایک باری امتی کہن دا حق نہیں ادا کر سکدا سبحان اللہ تو حق نہیں ادا کر سکتا ایک دفعہ بھی کہن دا مسلمانوں اج دنیا دار دے کسے دا آخری وقت ہوے نا تے اونوں اپنے گھر بار دی فکر ہوندی ہے اپنے بچے دی فکر ہوندی ہے اپنی دولت دی اپنے کاروبار دی فکر ہوندی ہے پر جدو تیرے میرے کریمہ کا دا آخری وقت آیا نا تے میرے کریمہ کا دی اکھیاں چ زارو کی طور اتھرو تے جبریل آ گئے یار روندا نہیں نہ دیکھیا جاندا اللہ نے فرمایا جبریل جا میرے یار دے کول جا تے جا کے کہہ سونے تے زندگی لمبی چاہیے تے اسی لمبی دے دنے اسی کدی کتوں لین جانی ہے اور اسی میں ہوندا دنیا دار تے میں اللہ کو رب کو زندگی لمبی مانگ لیندا اور بات سونے میں تیری عظمت و صدقے جب زندگی لمبی نہیں منگی عرض کیتے بھی تو زندگی نہیں چاہی دی فرمایا پھر کیوں پہ رونا ہے عرض کر کے کہنے لگا یا اللہ 10 منٹ تو بعد میری امت نے سلوک کیرا کرے گا اللہ نے فرمایا سونا تو پریشان نہ ہو جنہ تیرا غلام مرن جو 1 سال پہلا توبہ کرے گا میں انہوں معاف کر دواں گا عرض کیتی یا اللہ تیرا سودا سستا نہیں کر دیندا کنوں پتہ لگنا 1 سال بعد میں مر جانا میں ذرا سودا سستا کر دے تے اللہ نے فرمایا کمری والیا تو پریشان نہ ہو جا جنہ تیرا غلام مرن جو 1 مہینہ پہلا توبہ کرے گا میں انہوں بھی معاف کر دے گا عرض کیتی اللہ تیرا سودا سستا کر دے مسلمان
मुसलमानों जेरे बेले कर टोटी टोटी एक दिहाड़े दे अंदर आ गई अल्लाह ने फरमाया कमरी मौत आ जेरे बेले तेरे गुलाम दी रूह निकलदी होवे जेरे बेले अखियां भी बंद हो जान जेरे बेले जुबान भी बंद हो जावे तेरा गुलाम दिल ते शर्मिंदा ही हो जावे मैं ओनू भी माफ कर देवांगा पर वाह कमरी वाले मैं तेरी अजमत सदके जावा अर्ज कीतियां दा मैनू ए भी नहीं कबूल जिन्ना दिल ते शर्मिंदा हो जाना होए उन्हां नू तू माफ कर देना वे जिन्ना गरीबां दा दिल ते शर्मिंदा नहीं होना उन्हां गरीबां दा की बनेगा अल्लाह ने फरमाया कमरी वाले परेशान नहीं हो जा जिवें तू कहेगा असी ओवें कर लवांगे जेड़ा माते वक्त दिल ते शर्मिंदा ही हो जावे ओनू मैं माफ कर देवांगा जेड़ा बगैर शर्मिंदगी चो क़यामत ते हारे आ गया सोनिया सिफारिश तू कर दे भी मैं ओनू भी माफ कर देवां सुभान अल्लाह बेशक फरमाया सिफारिश तू कर दे भी मैं ओनू भी माफ कर देवांगा और नबी आखिरी वक्त भी मुसलमानों तेनू मेनू ना भूले इस दुनिया च आए ते उम्मती मक्के च रवे ते उम्मती मदीने च रवे ते उम्मती गारा च रवे ते उम्मती जे जंगा ते जावे ते फिर भी उम्मती ते आज उम्मती नु शर्म ना आवे मिंबरा च बैठ के कदम मिलाद किथे लिखया आवे जदों इस रंग वाले मेरे मुर्शिद कामिल हजरत सफी सुल्तान बाहू मेरे कब्र हशर दे मालिक गए ते आपने परे ही सोने रंग पेश कीता बोलो जी तू सुभान अल्लाह बोल लेके चला दरबार उते भाई सुभान अल्लाह इजने में हाथ उठा के बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह हाथ में अपने कोलों नहीं चुका रहे अल्लाह तो कुरान फरमाते वक्त कद्दीमुना ऐदीहिम कल क़यामत में जुबाना बात हो जान के ते हाथ गवाही देंगे जब रब ਤੁਹਾਡੇ ਹੱਥਾਂ ਕੋਲ ਪੁੱਛੇ ਦੱਸ ਦਿਨ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਬੇ ਇਹ ਹੱਥ ਗਵਾਹੀ ਤੇ ਯਾਦਾਂ ਛੱਡ ਤੇ ਜੋ ਵੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਪਰ ਜੋ ਤੇਰੇ ਯਾਰ ਦਾ ਆਂਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਉੱਚਾ ਹੋ ਕੇ ਬੋਲਦਾ ਰਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਹੱਥਾਂ ਨੂੰ ਗਵਾਹੀ ਬਣਾ ਕੇ ਉੱਚਾ ਜੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ सुभान अल्लाह ਚਲੋ ਮੁਰਸ਼ਿਦ ਕਾਮਿਲ ਰੰਗ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਆਰਿਫਾਂ ਨੇ ਸੁਲਤਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ छोटी सी आलम बसा बाहू जी ना मिलिया नबी सहारा हो और मोहम्मद उम्मती अपने मुकद्दरा च नाज करो नबी सहारा बन के मिल के आ जाए और जिथे सारे नबियां भी नफसी नफसी कहंदे होने एक आम जाल भी ने उम्मती उम्मती कहंदे होना दे आज तू मिलाद दी दलील मंगे ओ आशिक कहंदे कि अदब नबी थी मोमिन थी में बे अदब सदौन कमीने बाद अदब बख्शिश नहीं पावे मरिए विच मदी वाह सुभान अल्लाह लखा नमाज़ पढ़दा लखा रोजे लखा ज़कात लखा हज अदा कर जब तक तेरे दिल च नबी दा अदब नहीं ना सुभान अल्लाह रब कदों बख्शण लगा वे मुसलमानों बख्शिया ओही जावे कि जिहदे दिल च नबी दा अदब भी नाल होवेगा और मुसलमानों बस अगर मैं पहले वक्त पावा तो मुसलमानों कई वक्त दरकार है बस तुहानू आज नबी दा हुस्न सुनाना मैं आज मात्र लोग हड्डियां चुक के कहंदे नबी मेरे वर्गा ओ झलिया तू ते देखे नहीं कुछ उन्हां जिन्ने देखे ओ ऐ नहीं सन कहंदे नबी मेरे वर्गा ओ कहंदे सन दम अला कबला हुआ ला बादहु मिसलहु के सोने ना तेरे तो पहला कोई तेरे वर्गा आया ना तेरे तो बाद कोई तेरे वर्गा आवेगा जेरे महरम राज हकीकत दे ओ राज हकीकत खोल दे ही नहीं जिन्ना नहीं देखिया ओ तां करन गल्लां जिन्ना वेख लिया ओ तां बोलदे ही नहीं वाह सुभान ये कुछ उन्हां नु जिन्ने देखिया है ओ ऐ नहीं सन कहंदे नबी मेरे वर्गा जदों नबी करीम पर्दा फरमा के चले गए तो सहाबा इकराम को जदों पूछना ना कि जी तबा ताबईन कि जी हुजूर किस तरह दे सन आ फरमान लगे ओदे वर्गा कोई होवे तो दसी इस तरह दसी आज तो मिंबरा च बैठ के कहंदे नबी मेरे वर्गा
اور جھلیا تیرے کو پسینہ آ جائے تیری بیوی تیرے کول نہ بیٹھے سبحان تیرے اللہ بچے تیرے کول نہ بیٹھے تے ریساں اس نبی دیا کرنے صحابہ کرام فرما دے بیٹی دا نکاح تے کملی والے کو لا گئے عرض کر کے کہنے لگے یا رسول اللہ بیٹی دا نکاح تے کچھ عطا کرو میرے آقا نے فرمایا خالی شیشی لے کے آؤ شیشی لے کے تے میرے کریم آقا نے پسینہ مبارک بھریا تیرے تے پسینہ جو وہ آندی ہے نا تے ریساں اس نبی دیا کرنے میرے آقا نے فرمایا جس دن بیٹی دا نکاح ہوے اونوں محمد دا پسینہ لگا دے صحابہ کرام فرماتے کہ اسی پسینہ لگایا نا تے بیٹی دے وچوں تے محمد دی خوشبو آندی رہی رب جڑی اولاد دیندا رہے او دے وچوں محمد دی خوشبو آندی رہی ہے اس نبی دی حدیثاں کرنا ہے تیرا میرا تھوک ہانڈی دے اندر گر جاوے تے گھر والے ہانڈی پکڑ کے باہر سٹ دے تے صحابہ کرام فرماتے تساں صحابہ دا کھانا جواب دہن ہانڈی سے اندر گیا فرمایا کئی سو صحابہ کھا جاتے روٹیاں بھی اوویں تے بوٹیاں بھی اوویں رہ جاتی ہیں اس نبی دی حدیثاں کرنا ہے آمد اساں اس نبی نو اللہ نے بنا کے کس طرح نہ بھیجے ہا قرآن مجید کی مشہور معروف آیت پاک پڑھی اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا اللہ نے مسلمان نبی کریم نے چند دن ورگے چہرے دی قسم اٹھائی تے کالی رات ورگی زلفاں دی قسم اٹھائی ہن یہ آیت بینات کدوں نازل ہوئیاں مفسرین فرماتے ہیں نبی کریم نے اوپر وحی دا نزول جاری سی او وحی سے اللہ نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ فرمایا اگر میں اس قرآن پہاڑ دے اوپر اتار دے تے پہاڑ ریزہ ریزہ ہو جانے سے خشیت الہی جناب جب نبی کریم دے اوپر وحی دا نزول جاری ہونا نا تے نبی کریم دا جسم کپانا شروع ہو جانا صحابہ کرام فرماتے ہیں نبی کریم نے سواری سے بیٹھے ہونا تو سواری اتنا وزن ہو جانے کہ سواری نیچے بیٹھ جانا انہوں وہی آنا رک گئی بعض فرماتے ہیں 40 دن بعض فرماتے ہیں 21 دن بعض فرماتے ہیں 20 دن وہی نازل نہ ہوئی آج کسی دنیا دار دے یار دا 2 دن میسج نہ ہوئے تو وہ پریشان ہو جاتا ہے آج 40 دن رب دی وہی نازل نہ ہوئی تو میرے قریبہ کے کدی کوئی صفات چڑھتے کدی کوئی برباد چڑھتے ہیں تو کہتے کہ یا اللہ میرے ناراض ہیں میرے ناراض تیرا سنیا ایک دن ہوئے نہیں آیا ادھر میرے قریبہ کا گلی سے گزر نہیں نا تو میرے قریبہ کا دی سکی چاچی ابو جہل دی بیوی ام جمیل گوانڈن بھی ہے چاچی بھی ہے تو مینا مار کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم انجھے لگتا تیرے رب نے تیرے چھڑ دیتا ہے تیرا رب تیرے ناراض ہے مسلمانوں ایک یار دا سنیہا نہیں آ رہا تو تجھے شریک پہ مینا مار دینے انہوں نے غم ہو گیا ڈبل میرے قریبہ کا اپنے صحن سے 4 بائی لے لی تو اے اینڈ کر کے میرے قریبہ کا کملی مبارک اپنے چہرے دے اوپر لے لئی تو مسلمانوں ادھر یار دکھی نہیں نہ دیکھے جاتے ہیں تو اللہ نے فرمایا جبریل جلدی کر میرے یار دے کل وہیں لے کے چلا جاؤں عرض کی تھی اللہ حکم ہوے مسلمانوں میرے آقا صحن دے اندر لیٹ گئے اپنی کملی مبارک چہرے دے اوپر لے گئی تے مسلمانوں دلیل کی ہے جے تسی نہیں بول دے اسی بھی نہیں بول دے اللہ نے فرمایا جبریل وہیں لے جاؤ عرض کی تھی اللہ وہیں کی لے کے جاواں اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا اللہ نے فرمایا کملی والے مینوں قسم ہے تیرے چڑھ دن ورگے چہرے دی مینوں قسم ہے تیری کالی رات ورگی زلفاں دی عرض کیتی اللہ شریک میں مینا مار دے نے کہ تیرے رب نے تینوں چھڑ دیتا ہے اللہ نے فرمایا سونیا اے تے جبلا پہ مار دے نے یار تے کوجا ہوے چھڑیا نہیں جاندا یار تے کوجا ہوے چھڑیا نہیں جاندا جدے یار دا چہرہ بدو خاں ہوے زلف واللیل ہوے ایڈا سونا یار چھڈ کون سکدا واہ واہ سبحان اللہ سبحان اللہ یا رسول حق چار یار نعرہ حیدر سرکار کی آمد جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت فرمایا یار تے کوجا ہوے چھڈیا نہیں جاندا جتے یار دا چہرہ ہی بدوہا ہوے تے زلف واللیل ہوے ایڈا سونا یار چھڈ کون سکدا ہے ایڈا سونا یار چھڈ کون سکدا ہے ان شریکاں نے مینا مارے تیرے رب نے اللہ نے فرمایا ما ودا کا رب کا وما کلا اللہ نے رب کا لفظ کہہ کے فرمایا سونے تیرے رب نے تینوں چھڈیا کوئی نہیں اسی تے کل بھی تیرے ساتھ اسی اج بھی تیرے یہاں بس اج میں اس بدوہا دے چہرے والے کا ذکر کرنا ہے کہ اس نبی کو اللہ نے بنا کے کس طرح دا بھیجا کہ اللہ فرماتا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا اسی اپنے محبوب کو دلیل بنا کے بھیجا
ہن ہمیشہ دلیل کسے دعوے دی ہوندی ہے، پہلے دعویٰ تے پھر دلیل ہوندی ہے۔ مطلب اگر اس سمجھ میں جو کوئی اٹھ کے کہے جی میں حافظ قرآن اے او دا دعویٰ ہے تے جے او قرآن زبانی سنا دے اے او دی دلیل ہے، پتہ لگا پہلے دعویٰ تے پھر دلیل ہوندی ہے۔ عرض کیتی یا اللہ ایتھے دعویٰ کوئی نہیں تے دلیل کملی والے پہ بنا کے بھیج دیو، تہاڈا دعویٰ کی ہے؟ اللہ نے فرمایا میرا دعویٰ لیس کمثلہ شیء، میرے ورگی شے کوئی نہیں، لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کیتی یا اللہ تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں تے اساں تے جو دیکھیا کوئی نہیں، اسی کیویں منیے تیرے ورگی شے کوئی نہیں؟ تے ادھر اللہ دے قرآن نے پیش کیتا پنا قرآن بھائی اجدی بھائی میں نہیں دل سبحان اللہ دے خاک نہیں، پر میں تہاڈے نال گزارا پیا کرنا وا، مینوں نبی رسول تے بیٹھا نہیں پتا کہ کتنی راتاں ہو گئی جگراتے دیاں، تساں ہون اس تو بعد آرام کرنا، میں پھر سفر کرنا، صبح جمعہ ہی پڑھانا، 2 پروگرام پڑھنے، سفر دا سفر 2-3 دن بعد پھر میں کشمیر چلے جانا۔ اج میں پرسوں لئیو پڑھ کے سیالکوٹ پروگرام پر ہوں تواڈی زیادتی حاضر ہاں، تسی لوگ آندے کرو مولوی چیک کرن تے تیار ہو کے بیٹھ کے کدے کدے مولوی صاحب ہی چیک کر لیندے ہیں، اونچا جا بولو ہاں سبحان اللہ۔ بھائی خالد صاحب لنگر ہے کھوایا تے نہیں کھا لیا اے تساں زیادتی کیتی ہے، لنگر تساں پہلے ہی کھلا کے زیادتی کیتی ہے، ساڈی سیالکوٹی زبان سے کہندے نے بھکھا بٹیرا بوتا لڑدا ہے، چلو جی ہن جدا گائی ہودا حضور دا لنگر تے کھا رہے تو اودے نام دی سبحان اللہ بھی بولو، سبحان اللہ، اونچا جے بولو سبحان اللہ، سبحان اللہ۔ پروردگار نے جان فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ نے فرمایا کملی والیاں اساں تہانوں دلیل بنا کے بھیجیا ہوئے، عرض کیتی اللہ تیرا دعویٰ کی ہے؟ اللہ نے فرمایا میرا دعویٰ لیس کمثلہ شیء، میرے ورگی شے کوئی نہیں، لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کیتی اللہ تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، اساں تینوں دیکھیا کوئی نہیں، اسی کیویں منیے تیرے ورگی شے کوئی نہیں؟ اللہ نے فرمایا اونج تے میری صورت کوئی نہیں، اکو کملی والا بنا کے میں تہاڈے کو دلیل بھیج رہا وا، مصطفیٰ نو دیکھ کے مننا پے جاوے گا، مصطفیٰ ورگا کوئی نہیں، خدا ورگا کون ہو سکدا دے۔ عرض کیتی اللہ پھر بھی اسی تینوں دیکھیا کوئی نہیں، جدو اللہ نے کملی والے نو بنا کے بھیجیا، اللہ نے فرمایا سونیا اونج تے میری صورت کوئی نہیں، کیوں نہ کر انج لینے آ زلفاں تینوں دے دینا وا، وچ قسم اپنی رکھ دینا وا، اکھیاں تینوں دے دینا وا، وچ دیکھنا اپنا رکھ دینا وا، لب تینوں دے دینا وا، وچ بولنا اپنا رکھ دینا وا، ہاتھ تینوں دے دینا وا، وچ پکڑ اپنی رکھ دینا وا، قدم تینوں دے دینا وا، وچ ڈور اپنی رکھ دینا وا۔ مسلمانوں اللہ نے فرمایا سونیا میں مکدی مکا دینا، چہرہ تینوں دے دینا وا، وچ جلوے اپنے رکھ دینا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد۔ علماء اہل سنت۔ فرمایا مکدی مکا دے وقت چہرہ تیز دینا وچ جلوے اپنے رکھ دینا وا۔ اللہ نے پناہ کس طرح کا بھیجا کہ لوگ دیکھ دے مصطفیٰ نو تے من دے خدا نو نے۔ اج میں تھانوں اس نبی دا حسن سنانا تے انہاں لوکاں دا ذکر سنا جنہاں صرف مصطفیٰ نو ویکھیا، مور کسے نو ویکھیا ہی کوئی نہیں۔ مسلمان فتح مکہ دا دہاڑا تے 10,000 صحابہ میرے نبی دے نال کعبے دا طواف کرن جا رہے، اس ویلے کافراں دا ایک نوجوان سی جہدا نام سی فضالہ بن عمیر۔ معاذ اللہ اودے دل چ خیال ہے کہ اج میں محمد نو معاذ اللہ قتل کر دواں تے پتہ وی نہیں لگنا رش بلاوے۔ اوخ نے خنجر اپنی بغل تے چھپایا تے نبی کریم دے سامنے آ کے تے میرے کریم اگے نظر پے گئی فضالہ بن عمیر دے چہرے تے عاشق کہنے لگا اکھ وچ پا کے تکے آنسو میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ جدوں نظر پئی تے میرے کریم اگے دی فضالہ بن عمیر دے چہرے تے تے اج فضالہ بن عمیر نا ایک دن میرے کریم اگے مکے دی گلی جا رہے تے نظراں جھکا کے جا رہے تے سامنے ابو جہل دا پتر اکرما بھی آ تے نظراں جھکا کے گزریا۔ اچانک اکرما دی نظر اٹھی تے ادھر میرے کریم آقا دی نظر اٹھی تے اکھ جدوں پیاں نا اکھیاں دے وچ تے اکرما دا جسم کپانا شروع ہو گیا تے اکرما نے لگا دوڑاں دتیاں۔ لوگ پوچھتے ہیں اکرما ہویا کیا؟
لوگ کہن لگا لوگو چھڑ دو اپا جاندی باری کہہ کے سی پترو مرنو مرضی کے تیرے چ نظر محمد ہی نہ پہ جائے اج میں مر جاواں گا اج میں نظر وچ محمد ہی پہ گئی ہے مسلمانوں کرمان ٹنے ٹنے اپنے بت خانے آیا ہوں سب تو بڑے بت نو کہن لگا تو میرا خدا وے اج میرے تے نظر محمد ہی پہ گئی مینوں بچاؤ دے مسلمانوں جڑے میرے بت دے کنا تے میرے آقا دا نام گیا بت زمین تے لے کے ٹکڑے ٹکڑے ہو گیا بت دے اندر آواز آئی تینوں بچا کوئی نہیں سکدا تیرے چ نظر محمد دی پہ گئی ہے اکرما کہنے لگا میں مر جاواں گا پر میں محمد دا کلمہ نہیں پڑھاں گا اکرما نے پانی دے اندر چھلانگ لگائی پانی دی لہر نے پکڑ کے باہر چھڑیا اونے پھر چھلانگ لگائی پانی نے پکڑ کے پھر باہر چھڑیا اونے تیسری دفعہ پھر چھلانگ لگائی مسلمانوں پانی نے پکڑ کے باہر چھڑیا پانی نو مخاطب ہو کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں پانی دی لہر دے اندر آواز آئی تینوں کیویں مارا تیرے تے نظر محمد دی پہ گئی ہے جنہاں دے نظر محمد دیاں پہ جاندیاں نے او تے مردے ہی نہیں قبراں چ بھی چوندے ہی نہیں دے سبحان اللہ بے شک جنہاں دے نظر محمد دیاں پہ جان او پھر مردے نہیں او پھر قبراں چ بھی چوندے رہندے نے اے لاہور دی نگری دا تاجدار داتا علی حجویری اج بھی قبراں چ زندہ نے وجہ پتہ کی نظر محمد عربی کی پہ گئی ہے سبحان اللہ میں اکثر مفت جملہ عرض کرنا ہونا اپنے آپ میں بیٹھ شامل کرنا کہ اسی میں دو تین گھنٹے لگا کے اسی بیوٹی پارلر تو سلون چو حمام چو باہر نکلنے ہیں کہ سانو دنیا والے ویکھن پر رب کعبہ دی قسم ہے تو دو تین گھنٹے لگا کے باہر نکل تینوں کوئی ویکھے نہ ویکھے تو اپنے چہرے دے اوپر محمد عربی دا رنگ چڑھا او دا خدا ویکھے تو ایک دفعہ اس نبی دا رنگ چڑھا کے دیکھ مسلمانوں یہ اسی میلاد مناتے ہیں نا میلاد صرف محفل سجانا نہیں ہے مسلمانوں نماز پڑھنی بھی میلاد ہے قرآن پڑھنا بھی میلاد ہے جھوٹ نو چھوڑنا بھی میلاد ہے حرام نو چھڈنا بھی میلاد ہے امانت خیانت نہ کرنی بھی میلاد ہے یہ ایویں سانو لوگ گلا نہیں کرتے اسی اس طرح دے ہو گیا کہ رمضان والا اسی روزے دار بن جانے ہیں محرم آندے اسی حسینی بن جانے ہیں ربیع الاول آندے اسی غلام بن جانے ہیں اس نبی دا پیار تے تاں جیسے 12 مہینے حسینی بھی رہی تے غلام بھی بن کے رہی ہے اس نبی دی سیرت رنگ بھی چڑھائی ہے اج اسی اپنے آپ کی سیرت اس طرح بنانے کہ اسی دوروں گزری ہیں تو کوئی کہن دی ہوگے کوئی چٹھا صاحب پہ جاندے نے رانا صاحب پہ جاندے نے چودھری صاحب پہ جاندے نے اپنے آپ کو اس طرح دا بنا کہ جو دوروں گزرے نا وہ اے نہ کبھی کوئی رانا صاحب پہ جاندے چٹھا صاحب پہ جاندے نے راجپوت صاحب پہ جاندے نے بلکہ دور ہو گئے کہ لوگ کہن کو دیکھو محمد عربی دا غلام پہ لگا جانا ہے اپنے آپ کو اس طرح دا بناؤ جدو تساں اس طرح دا بنا کہ نبی کریم دی نظر پہ گئی نا تے رب کعبہ دی قسم ہے تیرا میرا بیڑا پار ہو جاوے گا ادھر میرے کریم کی نظر فضالہ بن عمیر کے چہرے سے پئی تے فضالہ بن عمیر دا جسم کپانا شروع ہو گیا اور دیکھو خنجر نیچے گر گیا تو میرے آقا نے فرمایا فضالہ کی پیا کرنا ہے انہیں جھوٹ بولیا مکے دے اندر آ کے کہنے لگا جی میں تو تسبیح پہ پڑھدا سا میں اللہ اللہ پہ کردا سا تے اج تیرے آندرے نبی نوں دیوار دا پوچھے دا نہیں پتا کہ میرے نبی دے اپنے الفاظ سنو میرے نبی نے کی فرمایا میرے نبی نے فرمایا فضالہ نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی تے ہوندا ہی ہوے جڑا بیٹھا زمین تے ہوے تے گل رستی سنا دے کہ میرے نبی دے الفاظ نے کہ اس لبا جو میرے کریم اس زبان چ بھیجے جڑا معبود ہوے نا مسلمانوں کو تک جسم نہیں ہوندا اے جسم کے پاک ہوندا بے اودی زبان بھی نہیں ہوندی پر مقام حیرت اس رب دی زبان بھی کوئی 30 سپارے کلام بھی اس اللہ دا ہے اللہ نے فرمایا میں ایک زبان بنا کے محمد دہن چ رکھ دیتی جو دا او دا دل کردا او بولنا جو میرا دل کردا تے میں بول لینا اے او میرے نبی دی زبان ہے اساں تے قرآن بھی نبی کو سنیا تے حدیث بھی نبی کو سنی تے میرے نبی دی وانڈ نہ او کہے جی اے میرا کلام ہے تے اے میرے رب دا کلام ہے تے جے میرے نبی دا کلام او حدیث بن کے تے میرے آقا نے فرمایا بیٹھا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا زمین تے ہوے تے گل عرش دی سنا دے فضالہ بن عمیر کہنے کہ نبی کریم سینے سے ہاتھ پھیری جا رہے تے نالے کہتے نبی نے جھوٹ نہیں بولی دا کہنے کہ اے لگا جا میرے اندر کفر نکلتا جا رہا ہے تو ایمان بڑھتا جا رہا ہے ایمان بڑھتا جا رہا ہے مسلمانوں جنہیں میں نے فضالہ بن عمیر کلمہ پڑھ کے مکی دی گلی چوں باہر گزرے ہوں علماء فرماتے ہیں مکے دے سامنے کے گلی ایک عورت مکان ہے فضالہ اس عورت بڑا عاشق دیوانہ ہے فضالہ اس عورت رستے تے کھڑا رہندا ہے جدوں عورت گزرے فضالہ اودی دید کرے اج جدوں مسلمان فضالہ نے کلمہ پڑھیا اج فضالہ نظر جھکا کے کولوں گزریا اج عورت رستے تے کھڑی ہے اج فضالہ عورت
تبان مار کے کہن لگے میں خدا دا اگے میری ماما دے کھلوتا رہا ہے اج میں کھلوتی ہوں میرے والے بے خدائی نہیں خدا نبی نو مہر کہن لگے بی بی جا جا میں تیرے والے کی دیکھا میں محمد ویکھ آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت جشن عید میلاد النبی فرمایا میں تیرے والے کی دیکھا میں تو محمد ویکھ آیا جدو اے حسن دا رنگ حضرت میاں محمد بخش خریشی نے تاجدار نے رنگ پیش کیتا نے بڑا سونا پیش کیتا جے تو سبحان اللہ بوتل لے کے چلا دربار دے بھائی سبحان اللہ سبحان اللہ یار مینوں نہیں سمجھ آ رہی کہ میں تیرا کلیہ بٹنا تو سبحان اللہ بولو گے بھائی خالد صاحب مولوی مٹھا جا کھنگورا مارے نا تو نال دے نو پولی مار کے کہندے لے مولوی گیا ہے سبحان اللہ آپ اتنی سیانی قوم میں دھڑی دا سر ہلا لیندے شتاکی دی زبان نہیں ہلاندے ہیں ودی نو ستے خیال ہوندی ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ سبحان اللہ یہ مت سمجھو کہ اسی بولنا بندہ ہورے مر جاندا وے جے مرن تے مولوی پہلے مرن اللہ میں تھوڑے کو زندہ دلیل آ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ سیدی مرشدی غلام ہے غلام یہ رسول میں کہ ہو جائے عشق مصطفیٰ خدا کرے قبول ہو خدا کبھی قبول ہے ہمارا عشق مصطفیٰ کون بولو سبحان اللہ میرے مرشد کامل حضرت صفی سلطان باہو فرماندے نے کہ دل دریا سمندروں ڈونگے فرمایا دل دریا ورگا ہوگے تو سمندروں ڈونگا ہوگے تے وچ عشق محمدیاں لہراں ہوں تے سبحان اللہ آپ ہی نکلدی ہے سبحان اللہ جدے دل وچ عشق محمدی لہراں او ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ سبحان اللہ عارف کری رحمت اللہ نے فرماندے نے سورج مانگ اے نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل عبادت کے تے اکھی پانی